امام دارمی حدیث بیان کردے نے سنن دارمی شریف وچ حدیث نمبر 57 ام المومنین سیدہ عائشہ صدیقہ فرماندیاں نے کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم احسن الناس وجہن کہ رسول کریم علیہ الصلوۃ والسلام دا چہرہ مبارک تمام لوگاں تو زیادہ خوبصورت اور حسین سی و انورہم لونن اور آپ دا رنگ مبارک روشن سی جنہیں بھی سرکار نو ویکھیا ہے انہیں اپنے رنگ دے وچ بیان کیتا ہے کسے نے آکھیا ہے نظرنا الی القمر لیلۃ البدر بازا نے آکھیا کہ سرکار نو ویکھیا ہے تے اس طرح لگدا ہے جویں 14ویں رات دے چند دی طرح نے اور بعض نے آکھیا ہے ہوا احسن فی اعیننا من القمر اور ساڈا خیال ہے باسوا باندھے نے کہ 14ویں رات دے چند تو بھی سونے نے اور فرماندیا نے یا تلالو القمر لیلۃ البدر حضور دا چہرہ پاک اس طرح جگمگاندا سی جویں 14ویں رات دا چند چمکدا ہے غلام فرید آندا نبی ساڈا چند تو سونا تے جھلے کون تجلیاں مکھ چن او دا بدن نورانی تے دند چمبے دیاں کلیاں مٹھی گفتار اس دی یارو تے جویں مشری دیاں ڈلیاں غلام فریدہ جنت او دی جنہیں ملیاں سونے دیاں گلیاں